Shaji Studio. ਬੇਲੀ ਨਾਲ ਬੇਲੀ ਕੁਰਾਨ ਦੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਮੁਕਰ ਜਾਂਦਾ ਹੈ ਤਵਜੋ ਕਰਕਦਾ ਗਾ ਹੱਥ ਕੁਰਾਨ ਤੇ ਰੱਖਣ ਆਸ਼ਿਕ ਖਵਾ ਕਰਕਦਾ ਗਾ قرآن تے رکھنے تیرے کدے گئے جوش وفا دے تیرے کدے گئے بھامت عمران دے تیرے کدے گئے شوق ایان بابا محبت دے تیرے کدے گئے کرم ادا دے ادا دے ادا دے کیا بات ہے ادا ہے تیرے کدے گئے آمد روز مناوڑ تیرے کدے گئے نام خدا جناب ساجد علی مووی میکر شاہ جی سٹوڈیو توجہ جیو تو بس نال جمیا زندہ اے تینو دل کملے چا پیار کیتا اے تینو نا تو کیل میں چھڈا آخری گل توجہ جہک پل تیری یاد بھلایا تا سی زائر صاحب انہاں دے نظر تو کم نہ کم دی گل کرنا جیو تو کم نہ کم لی بھائی سید صاحب تھوڑے دا جواب گل کرنا ہے اک دیوان اے تیرا اے حق بڑھنا تیرا حق بڑھنا تیرا نال لبسا میرے پھلا وانگ یا نائی تیرا جو میرے کولو کوئی شاید مقدی میرے کول خزانہ تیرا اے تیرا اے تیرا واہ واہ ادائے
مهرباني شكريا यार दा नखरा है मुलाक तो वखरा हां जी क्यों ना हो यार आपू अपने प्यारे अंदर जी हां ये तो हर कोई आपू आ देखे हां जी बेमिसल जनाब दी चाल है वाह वाह सलामत شكرا بھائی واہ جیو بھائی عمران سادور غلاب تو لال آخری گل توجہ لگدے بڑے پیارے ہو واہ واہ جیو تے کی یاد ہے بھلا کیویں میں اس نو بھول لگدا میڈم صاحب آ دے اورا تھمے تے واپس آ جاویں تے جے میں مایا کہ اونجی آکھاں ہائے اورا تھمے تے واپس گردے پھیل ہوئے ہو آ جاویں او دے عمر گزار نہ چھوڑی بابا سادا گرد جناب توجہ مصیبتاں دی دیوار اسار نہ چھوڑے ادائے پردہ سچ رکھ دل لا کے ہوے مینوں جی دی امار نہ چھوڑے اي تم مرگی پڑی دوڑا دوڑا دوڑے مکھن دوڑا آکھ سا ساری رات آکھ سا دوڑا کو تیری پوری نسل تے وی نہیں مکھدے بہت اچھا آکھن موڑا کن موڑے تسی آیا تے جانا نا پہلے تے مایا تا کو موڑ میں دوڑا آکھ سا تے اوڑا نا مایا چڑھ جاندا تھمایا ایتھے آیا کوئی نہ تیرے کھڑے نو لاوا جو چھڑ کے گھمے گھمے کل بھائی میں تیرے آئے کھڑے جو Yeah.
Studio.